شوکت، جیہڑی ہن میں نظم پڑھن لگا نا، تہانوں سناؤن لگا۔ ایس شاعر احمد فراز نوں نا ضیاء الحق نے جیل چ گھل دتا سی۔ اردو دی اے، مینوں بڑی چنگی اے، ایہدے ذرا لفظ مشکل نیں، اوہناں دا میں پنجابی دے وچ ایہدا ترجمہ وی کیتا۔ پہلاں میں اردو سناواں گا اوہدی نظم۔ ایہہ ایڈی کوئی جوشیلی نظم اے تے ایہہ ذرا غور نال سنو گے، تہانوں مزہ آئے گا۔ شاہ سنیں۔ میرے غنیم نے مجھ کو پیغام بھیجا ہے۔ میرے غنیم نے، اوہناں نے محاصرہ کیتا، میں ایہدا نام گھیرا پا لیا۔ میں ایہدا ترجمہ کیتا محاصرے، میں اوہ وی منظوم سناؤنا۔ میرے غنیم نے مجھ کو پیغام بھیجا ہے کہ حلقہ زن ہیں تیرے گرد لشکری اس کے، فصیلے شہر کے ہر برج ہر منارے پر، کماں بہ دست ستادہ ہیں عسکری اس کے۔ وہ برقِ لہر بجھا دی گئی ہے جس کی تپش، وہ برقِ لہر بجھا دی گئی ہے جس کی تپش وجودِ خاک میں آتش فشاں جگاتی ہے۔ بچھا دیا گیا بارود اس کے پانی میں، وہ جوئے آب جو میری گلی کو آتی ہے۔ سبھی داریدہ دہن اب بدن دریدہ ہیں، سپردِ دار و رسن سارے سر کشیدہ ہیں۔ تمام صوفی و سالک سبھی شیوخ و عوام، امیدِ لطف پہ ایوانِ کج کلاہ میں ہیں۔ معززینِ عدالت بھی حلف اٹھانے کو مثالِ سائلِ مبرم تشنہ راہ میں ہیں۔ تم اہلِ حرف کے پندار کے ثناگر تھے، وہ آسمانِ ہنر کے نجوم سامنے ہیں۔ بس اس قدر تھا کہ دربار سے بلاوا تھا، گداگرانِ سخن کے ہجوم سامنے ہیں۔ قلندرانِ وفا کی اساس تو دیکھو، تمہارے ساتھ ہے کون آس پاس سے دیکھو۔ تو شرط یہ ہے جو جاں کی امان چاہتے ہو، تو اپنی لوح و قلم قتل گاہ میں رکھ دو، وگرنہ اب کہ نشانہ کمانداروں کا بس ایک تم ہو، تو غیرت کو راہ میں رکھ دو۔ یہ شرط نامہ جو دیکھا تو ایلچی سے کہا، اسے خبر نہیں تاریخ کیا سکھاتی ہے کہ رات جب کسی خورشید کو شہید کرے تو صبح ایک نیا سورج تراش لاتی ہے۔ تو یہ جواب ہے میرا میرے عدو کے لیے کہ مجھ کو حرصِ کرم ہے نہ خوفِ خمیازہ، اسے ہے صدفتِ شمشیر پہ گھمنڈ بہت، اسے شکوہِ قلم کا نہیں ہے اندازہ۔ میرا قلم نہیں کردار اس محافظ کا جو اپنے شہر کو محصور کر کے ناز کرے۔ میرا قلم نہیں کاسہ کسی سبک سر کا جو غاصبوں کو قصیدوں سے سرفراز کرے۔ میرا قلم نہیں اوزار اس نقب زن کا جو اپنے گھر کی چھت میں ہی شگاف ڈالتا ہے۔ میرا قلم نہیں اس دزدِ نیم شب کا رفیق جو بے چراغ گھروں میں کمند اچھالتا ہے۔ میرا قلم نہیں میزان ایسے عادل کی جو اپنے چہرے پہ دہرا نقاب رکھتا ہے۔ میرا قلم نہیں تسبیح اس مبلغ کی جو بندگی کا بھی ہر دم حساب رکھتا ہے۔ میرا قلم تو امانت ہے میرے لوگوں کی، میرا قلم تو عدالت میرے ضمیر کی ہے۔ اسی لیے تو جو لکھا تپاکِ جاں سے لکھا، جبھی تو لوچ قلم کا زبان تیر کی ہے۔ میں کٹ گروں یا سلامت رہوں، یقیں ہے مجھے کہ یہ حصارِ ستم کوئی تو گرائے گا۔ تمام عمر کی ایذا نصیبیوں کی قسم، میرے قلم کا سفر رائیگاں نہ جائے گا۔ ایہہ سی اردو دی، ذرا مشکل لفظ سن۔ ایہدے تے نا ضیاء الحق نوں سزا ملی سی۔ ہن میں شاہد ایہدا ترجمہ سناؤنا، ہن تہانوں بڑی سمجھ لگی۔ ایہہ احمد فراز نوں ضیاء الحق نے جیل وچ گھلیا سی۔ ہن ترجمہ ہن میرا سنیا جے ذرا، بڑا لطف آئے گا تہانوں۔ میرے دشمن میرے ول سنیہا گھلیا۔ میرے دشمن میرے ول سنیہا گھلیا، چار چفیرے تیرے لشکر میرا اے۔ توں کسے پاسے وی آ جا سکدا نہیں، روک لیا میں ہر اک رستہ تیرا۔ اج دے حالات نوں، پتہ نہیں کدوں دی، اج توں کوئی 40-50 سال، ضیاء الحق دے زمانے دی جو لکھی اے۔ تے ویکھو گے تہانوں اج دے ایہدے وچ نظر آؤن گے۔ ہن میں پنجابی سناؤن لگا، اردو دے وچ ذرا لفظ اوہناں مشکل لائے سن، ہن تہانوں سمجھ آئے گی۔ میرے دشمن میرے ول سنیہا گھلیا، چار چفیرے تیرے لشکر میرا اے۔ توں کسے پاسے وی آ جا سکدا نہیں، روک لیا میں ہر اک رستہ تیرا اے۔ کڈھ دتی اے گرمی ساری جثے چوں، کڈھ دتی اے گرمی ساری جثے چوں، جو ہر ویلے جذبہ جوش دواندی سی۔ ڈھیر بارود وچھا دتا اس نہر دے وچ، جیہڑی تیرے گھر نوں سدھی جاندی سی۔ منہ پھٹ سارے پھٹڑ کر کر مارے، مارے نہیں، اج بڑبولے سن، منہ پھٹڑ نیں جیہڑے ایویں گل کردے سن۔ منہ پھٹ سارے پھٹڑ کر کر مارے نیں، سر پھرے سب سولی اتے چاڑھے نیں۔ صوفی سالک ملاں سارے شیخ امام لے کے آساں آ گئے نیں درگاہ دے وچ۔ جج معزز اپنا حلف اٹھاون لئی وانگ فقیراں بہہ گئے نیں ہن راہ دے وچ۔ نت لخاریاں نوں رہیا توں تھاپڑدا، نت لخاریاں نوں رہیا توں تھاپڑدا۔ تیرے ساویں کاریگر اسماناں دے۔ اوہناں سدا گھلیا تے اوہناں سدا گھلیا، سارے بھج اٹھے۔ مجمعے لگ گئے سخنوراں بے ایماناں دے۔ کتھے گئے او یار اثاثے ویکھ ذرا، ہے کوئی تیرے آسے پاسے ویکھ ذرا۔ اکو شرط تے جان تیری بچ سکدی اے۔ جیویں عمران خان نوں آکھن ڈئے، اکو شرط تے جان تیری بچ سکدی اے، جے قلم اپنی توں اگ سواہ وچ سٹ دیویں۔ اکو شرط تے جان تیری بچ سکدی اے، جے قلم اپنی نوں اگ سواہ وچ سٹ دیویں، نہیں تے ٹچ نشانہ تینوں لگے گا، بچ سکنا جے غیرت راہ وچ سٹ دیویں۔ رکا پڑھ کے آکھیا میں ایہہ قاصد نوں، خبر نہیں اوہنوں ایہہ تاریخ سکھاؤندی اے۔ رات کسے سورج نوں جدوں شہید کرے، نویں سویر اک سورج نواں لیاؤندی اے۔ دیویں ایہہ ولدا توں میرے دشمن نوں، حرص کرم دی ایہہ نہ ڈر خمیازہ اے۔ اوہ مغرور بڑا تلوار دی طاقت تے، اوہنوں قلم دے زور دا نہ اندازہ اے۔ میرا قلم کردار نہیں اس رکھوالے دا، میرا قلم کردار نہیں اس رکھوالے دا، جیہڑے اپنے شہر نوں لٹن چڑھدا اے۔ میرا قلم کردار نہیں اس رکھوالے دا، جیہڑا اپنے شہر نوں لٹن چڑھدا اے۔ میرا قلم نہیں کاسا گھٹیا منگتے دا، جو زوراور دے روز قصیدے پڑھدا اے۔ میرا قلم اس سن لاؤ دا رنبا نہیں، جیہڑا اپنے گھر دی چھت ای پٹ دیوے۔ میرا قلم اس چور چول دا بیلی نہیں، جیہڑا گھر غریب کمنداں سٹ دیوے۔ میرا قلم ترازو نہیں اس عادل دا، چہرے اتے ڈبل نقاب جو رکھدا اے۔ میرا قلم نہیں تسبیح اس ملاں دی، میرا قلم نہیں تسبیح اس ملاں دی، ہر دم رب دے نال حساب جو رکھدا اے۔ شوکت سنیں شعر، میرا قلم امانت میرے لوکاں دی، میرا قلم امانت میرے لوکاں دی، میرا قلم عدالت میرے ضمیر دی اے۔ ایسے لئی میں جوش چ آ کے لکھنا واں، لے جاواں کمان میری جبھ تیر دی اے۔ بچ جاواں یا مر جاں ایہہ بھروسہ اے، جبر دا کیڑا کوئی تے توڑ وکھائے گا۔ سونہہ اے انور عمر دیاں تکلیفاں دی، سونہہ اے انور عمر دیاں تکلیفاں دی، قلم میرے دا پندھ نہ ضائع جائے گا۔ سونہہ اے انور عمر دیاں تکلیفاں دی، قلم میرے دا پندھ نہ ضائع جائے گا۔ خدا حافظ۔